سیاسی منظرنامے توں ہیجانی کیفیت تے سیاسی درجہ حرارت گھٹاؤن لئی وس وچارا۔ حکومت تے پی ٹی I وچکار مذاکرات دوبارہ چالو۔ ڈھینپ ٹاس دے ماحول وچ سیاسی محاذ اتے اک دوجے دے اتے چاند ماری وی جاری تے ایہناں حالات وچ سلیمان شہباز وی جلاوطنی مکا کے رمکے رمکے پاکستان ول ٹر پئے۔ میاں نواز شریف دی چھیتی آمد وی متوقع۔ صدر مملکت ڈاکٹر عارف علوی نال وفاقی وزیر خزانہ اسحاق ڈار دی ملاقات ہوئی اے۔ وزیر خزانہ نے وزیر اعظم میاں شہباز شریف دا سنیہا صدر مملکت تائیں اپڑا دتا اے۔ حالات سازگار ویکھ کے سلیمان شہباز جلاوطنی مکا کے پاکستان ول ٹر پئے نیں۔ گھر آلی تے بالاں دے نال عمرہ کر کے ہفتے نوں سعودی عرب توں پاکستان اپڑن گے۔ وزیر اعظم شہباز شریف دے پتر سلیمان شہباز 2018 دیاں عام چوناں توں پہلاں نیب مقدمے قائم ہون مگروں لندن ٹر گئے سن۔ چیتے رہوے کہ سلیمان شہباز حمزہ شہباز تے شہباز شریف دے نال کئی مقدمیاں وچ نامزد سن۔ پچھلے مشیر احتساب شہزاد اکبر ولوں سلیمان شہباز اتے منی لانڈرنگ تے پبلک آفس دے غلط استعمال دے الزامات عائد کیتے گئے سن۔ برطانیہ دی نیشنل کرائم ایجنسی نے سلیمان شہباز دے خلاف تحقیقات دے بعد اوہناں نوں کلین چٹ دے دتی سی۔ وطن واپسی اتے اوہناں نوں گرفتار نہیں کیتا جائے گا۔ اوہ حفاظتی ضمانت راہیں 13 دسمبر نوں عدالت وچ پیش ہون گے، جدکہ برطانوی اخبار ڈیلی میل پہلوں ہی جھوٹی کرپشن سٹوری پاروں میاں شہباز شریف توں معافی منگ چکیا اے تے اج کل شہزاد اکبر برطانیہ وچ نیں تے پاکستان وچ قانون نافذ کرن آلیاں نوں مطلوب نیں۔ امید کیتی جاندی اے کہ موجودہ حالات وچ انتقامی سیاست دا مکو ٹھپیا جائے گا۔